تساں بکریاں لیندیاں ودیاں؟ واہ واہ، ایڈے سوہنے وپاری ساڈے چک کے چ آئے ودے نیں۔ لڑ تاں ونجاں اگلی وی تے پچھلی توں۔ گپ تاں لائنے، کوئی گل نہیں، ڈٹھی ویسی۔ آؤ اج۔ بکریاں ویچ لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ایتھے دل کرے نا دکھیجے کھڑا تے ایتھے، نعوذ باللہ۔ بکریاں ویچنیاں جے؟ اتنی سوہنی رانی، تے تینوں کی ہو گیا اے؟ تسی بکریاں ویچن والے بنو۔ گل کیویں کردی اے توں؟ جی، میری گل تے صحیح کر چلے ہو۔ ماشاءاللہ، ایدے ویکھو نا، تانوں ویکھو نہیں لگی کوئی کار۔ ایدے ویکھو ککڑیاں والا گندا ٹرالا۔ میری گل تے سنو، تسی تاں تسی ویکھو 14ویں دا چن۔ ایویں نہیں لگدا سورج جیہڑا ہوئی کھلوتی۔ ایہہ گلاں نہ کر، بکریاں ویچن والا بن۔ بکریاں بڑیاں۔ لہو تے سہی تلے، لہہ کے گل کردے آں۔ آ جاؤ، آ جاؤ۔ جی، مینوں سہارا دیا جی۔ میں تے جی تہانوں عمر بھر سہارا دیون نوں تیار ہاں، اگر وچ کوئی لوسی نہ آوے تاں۔ آ جا، ایدوں آ جا، گلابو۔ تسی ٹرو ٹرو، بکریاں وکھاؤ۔ آ، اگوں گلاں ویکھ کردی، ایدوں آ۔ شکر کر توں قصائیاں والا کم نہیں کردی اے۔ تے تاں گتے چگے آ توں گتے۔ ہیں؟ آؤ، میں تہانوں وکھائی نا جی۔ ہاں جی، آ جاؤ۔ میرے توں ذرا دور رہو۔ اچھا جی، بکریاں لیندے ودے ہو؟ ہاں جی۔ تساں ہی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہہ دسو، اتنی بکری کتنے پیسے دی ہوسی؟ جی، وکھاؤ گے تے فیر ہی دساں گے نا۔ میرے اندازہ تاں بندے ہوندے ہی تلے بہہ جاؤ، بہہ تے کر لے، بہہ تے۔ ایہہ اتنی اک بکری ہووے۔ اتنی اک بکری ہووے۔ کنے پیسیاں دی اے؟ تسی وکھاؤ تے سہی، میں کہنا۔ اسی ویکھاں گے تے اندازہ لاواں گے بھئی کنے دی اے۔ ایہہ ایویں سمجھ لو میرے ہتھ دے تلے بکری اے۔ نہ، انج کیویں بنا؟ کتنا دی ہوندی اے اندازہ؟ اب ایہہ ہی ہوئے گی کوئی 3-4 ہزار دی۔ 3-4 ہزار تے اتنی بکری؟ اتنی تے لگے گی کتھے؟ 8-10 ہزار تے جا لگنی اے۔ 8-10 ہزار تے اتنی؟ جی، تینوں آپے ہی پتہ بھئی جنی وڈی بکری 15 ہزار لے کے لگ ویسی۔ 15 ہزار، ایہہ تاں بڑی ٹرین اے۔ تے اوہ کیہڑی برمانیاں بکریاں اتنی اتنی ہوندیاں نیں؟ اوہ تاں 50-60 ہزار دی لگنا اے ریٹ۔ او، 60 ہزار۔ ہاں جی۔ اوہ ہوئے۔ اج کل ریٹ اے قربانی والی پئی۔ ہاں، یعنی کہ میں ذمہ دار ہو جاتا۔ ہاں، ادھر بھی۔ ہاں، بکریاں۔ ہاں۔ ایہہ بڑے وڈے وپاری ہوندے۔ کتھے نیں بکریاں؟ سانوں وکھا تے سہی، گرمی نال دس دیا ٹورو، سانوں بکریاں نہیں کتھے نظر آ رہیاں۔ بکریاں دکھا کتھے نیں؟ سانوں نظر نہیں آ رہیاں، اسی صبح دا گھمن ڈئے آں۔ کیہڑیاں بکریاں؟ جیہڑیاں کہندے آ۔ او میڈم، دراصل میں لئی اے اک اصیل ککڑ۔ اس لائن انڈے۔ اچھا۔ انڈے میں ککڑ دے تلے رکھ دتے۔ اچھا۔ اوہدے وچ نکلسن بچے، بچے ہوسن وڈے، ول انہاں دے بچے نکلسن۔ اچھا۔ ہیں، ول ایہہ بچے نکلسن، ول انہاں ککڑیاں نوں وچیساں، مڑ لیساں میں ایڈی بکری۔ اچھا۔ ول اونوں پلیساں، او ہوویسی ایڈی بکری۔ فیر؟ میں اوہ ویہندا پیاں بھئی ایڈی بکری کتنے پیسیاں دی وکدی اے۔ ہیں؟